آقا رو رہے نے تے فرمایا چٹھی لکھو شمامہ نو چٹھی لکھوائی لکھیا کیے سنو میرے آقا لکھواندے نے فرمایا نبی پاک نے بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جان تو گھیریا سونا ذرا اٹھ پو مکے جان تو گھیریا سنو ذرا گلتیاں نال چٹھی اساڈی سن کے لانی نہ دے ریا بھیج دیو اللہ طرفیں مکے تیار دی چوک حبیب والی میرے پاک پیغمبر نے چٹھی لکھوائی اگلی گل جڑی میں آج سمجھانا چاہنا میرے آقا فرماندے نے او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاوے نے کافر پر داد کے میرے نے اللہ کرے اے گل سمجھ آ جائے کہ میرے آقا فرما رہے نے پاوے کافر نے پر میرے رشتہ دار نے رشتوں کی پہچان اے اجدہ میرا عنوان جے آقا فرما رہے نے پاوے کافر پر داد کے میرے نے رب دے گواڈی ڈاڈے بھوک اولے نے بہتا نہیں غصہ عادت نیک ابرار دی چوک حبیب والی آقا فرماندے نے سماما پاوے کافر نے پر میرے داد کے نے میرے داد کے نے میری چٹھی آئے فوراً اناج مکے دی طرف روانہ کر دے ہوئی اینا دی بھوک آمینہ دے لال کلوں برداشت ہوئی رشتوں کی پہچان اے سنو ذرا تیان نال پہنچی جد چٹھی شاہ خوشی بچے آوندہ چم چم چٹھی اکھیاں اتے پیالا آوندہ خلق نبی داوے عاشق